بسم اللہ الرحمن الرحیم۔ حضرت سیدنا امام محمد بن اسماعیل البخاری رحمۃ اللہ تعالی علیہ آپ نے صحیح بخاری دے اندر اور حضرت سیدنا امام مسلم بن الحجاج القشیری رحمۃ اللہ تعالی علیہ نے صحیح مسلم دے اندر اپنی اپنی سند دے نال حضرت سیدنا ابو ایوب انصاری رضی اللہ تعالی عنہ کو روایت کیتا ہے۔ آپ نو میزبان رسول ہونے دا بھی شرف حاصل ہویا ہے، یعنی نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی مہمان نوازی دا خصوصی شرف حضرت سیدنا ابو ایوب انصاری رضی اللہ تعالیٰ عنہ نو حاصل ہویا ہے۔ آپ فرماندے نے ایک شخص نے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی خدمت اقدس دے اندر حاضر ہو کے عرض کیتی، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم مینوں کوئی ایسا عمل دسو جڑا مینوں جنت وچ داخل کر دے اور جہنم تو دور کر دے۔ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا، تعبد اللہ ولا تشرک بہ شیئا، کہ تو صرف اللہ دی عبادت کریں، اودے نال کسے نو بھی شریک نہ ٹھہرائیں، کیونکہ عبادت دے لائق صرف اللہ تبارک و تعالی ہے۔ وتقیم الصلاۃ وتؤتی الزکوٰۃ، نماز قائم کریں، زکوٰۃ ادا کردہ رہیں، وتصل الرحیم، اور صلہ رحمی بھی اختیار کریں۔ اے چار کم تو کریں، اللہ تبارک و تعالیٰ تنو اپنے فضل دے نال جنت وچ داخل فرما دے گا اور جہنم تو دور رکھے گا۔ پہلا کام کی ہے، عبادت صرف اللہ دی کرنی ہے، او دے نال کسے نو شریک نہیں ٹھہرانا۔ دوسرا کی ہے، نماز قائم کرنا۔ تیسرا کی ہے، زکوٰۃ ادا کرنا۔ چوتھا کی ہے، رشتہ داراں نال صلہ رحمی اختیار کرنا۔ اج اگر اسی غور و فکر کریے معاشرے دے اندر، اکثر رشتہ داراں وچ لڑائی جھگڑے ہو جاندے نے، بعض رشتہ داراں وچ بڑی تلخی اور سختی ہو جاندی ہے۔ تے ایسے رشتہ داراں دے نال بھی جیڑا شخص اچھے انداز نال روے، یعنی انہاں رشتہ داراں نو درگزر کر دے، معاف کر دے، انہاں دے لڑائی جھگڑیاں دا سختی دے نال خود نوٹس نہ لوے، انہاں تے نرمی اور شفقت دے نال پیش آوے، تے ایسے شخص واسطے اللہ تبارک و تعالی ایک مددگار فرشتہ مقرر فرما دیندا وے۔ حضرت سیدنا امام مسلم رحمۃ اللہ تعالی علیہ نے صحیح مسلم دے اندر اپنی سند دے نال حضرت سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ کو روایت کیتا ہے۔ حضرت سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے، ان رجلا قال یا رسول اللہ ان لی قرابۃ اصلهم ویقطعونی، ایک شخص حاضر ہویا، انہیں عرض کیتی، یا رسول اللہ میرے قریبی رشتہ دار نے، میں انہاں نال صلہ رحمی اختیار کرنا اور او میرے نال قطع تعلقی کر دینے، وَأُحْسِنُ إِلَيْهِمْ وَيُسِيئُونَ إِلَيَّ، میں انہاں نال حسن سلوک کرنا، او میرے نال برا سلوک کر دینے، وَأَحْلُمُ عَنْهُمْ وَيَجْهَلُونَ عَلَيَّ، تے میں بردباری نال کم لینا لیکن وہ میرے نال جہالت نال پیش آؤندے نے، یعنی میں انہاں دیاں غلطیاں، کوتاہیاں، غفلتاں انہاں نو معاف کر دینا وا، لیکن او اس دے باوجود میرے نال لڑائی جھگڑے نہیں چھوڑ دے، میرے نال جہالت نہ پیش آؤندے نے۔ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے جواب ارشاد فرمایا،
لئن کنت کما قلتا، اگر گل انج ہی ہے جویں تو بیان کرنا پیا، فکأنما تصفہم الملہ، تو پھر گویا کہ تو انہاں تے اوپر اس طرح دا معاملہ کر رہا ہے جس طرح راک جنوں سی سوا بھی کہنے ہاں، تتی سوا تو انہاں دے منہ چ داخل کر رہے ہیں، اگ دے انگارے انہاں دے منہ چ داخل کر رہے ہیں۔ مطلب کی یہ کہ بندہ تتی سوا رکھے اپنی زبان تے یا انگارہ رکھے انہوں کتنی تکلیف ہوندی ہے۔ تو جس رشتہ دار نال تو حسن سلوک پہ کرنا ہے، جس رشتہ دار نال تو بردباری نال پیش آونا پیا لیکن او تیرے نال جواب وچ برا سلوک کردے نے، جہالت نال پیش آوندے نے، تو اپنا نیکی والا عمل جاری رکھیا انہوں نے معاف کرنا ہے پیا، تے او اندروں اندر اتنے شرمندہ ہو کے اپنے آپ کو تکلیف دے اندر لے کے جا رہے نے کہ گویا کہ انہاں دی زبان تے تو انگارے رکھ دیتے نے، اتنی وہ تکلیف پھر محسوس کرن دے اور شرمندہ ہوندے نے کہ دیکھ لو اسی اودے نال کتنا برا سلوک کر رہے ہیں، اس دے باوجود ساڈے نال اچھا سلوک کر رہا وے۔ اگے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا، اے آمنے والے شخص تو اے عمل کردا رہنا ہے، کیڑا تو صلہ رحمی کرنی ہے، او اگرچہ قطع تعلقی کر رہے نے، تو انہاں نال حسن سلوک نال پیش آونا ہے، اگرچہ تیرے نال برے سلوک نال پیش آونا ہے، اور تو انہاں نال بردباری نال پیش آونا ہے، اگرچہ او تیرے نال جہالت نال پیش آونا ہے۔ نبی کریم علیہ السلام نے فرمایا وَلَا يَزَالُ مَعَكَ مِنَ اللَّهِ ظَهِيرٌ عَلَيْهِمْ مَا دُمْتَ عَلَى ذَلِكَ، ہمیشہ تیرے نال اللہ دی طرفوں ایک مددگار فرشتہ مقرر کر دیتا گیا ہے جیڑا تیری مدد کردا رہے گا کدن تک، جدن تک تو اے عمل کردا رہندا تے او تیرے نال مخالفت وچ عمل کردے رہندے۔ مطلب کی ہے اج اسی کی کرنے ہاں، اگر رشتہ دار چنگا سلوک کرن تے اسی کرنے ہاں چنگا سلوک ہے، اگر وہ برا کرن تے اسی جواب وچ فوراً برا کرن دا سوچ لینے ہاں، جبکہ نبی کریم علیہ السلام فرمایا تو جواب وچ برا نہیں سوچنا، وہ جو دل ظلم کردے نے انہاں نوں سزا قیامت والے دن الگ ملنی ہے، اے نہیں کہ وہ معافی ہے، لیکن تو دنیا تے رہ کے جڑا چنگا سلوک صلہ رحمی والے رشتہ داراں نال کر رہے ہاں، اللہ تیری مدد فرما رہا ہے ایک فرشتہ مقرر کر کے جڑا ادن تک تیری مدد کرے گا جدن تک تو چنگا سلوک کردا رہیں گا۔ اللہ تبارک و تعالی سانو دین اسلام دا فہم نصیب فرمائے اور اس دے مطابق عمل دی بھی توفیق نصیب فرمائے۔ جس طرح رزق دے اندر برکت دے کئی اسباب نے، انہاں وچ ایک سبب صلہ رحمی بھی ہے۔ حضرت سیدنا امام بخاری رحمۃ اللہ تعالیٰ علیہ نے حضرت سیدنا انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ کولوں روایت کیتا ہے کہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا ہے من سرہ ان یبسط لہ فی رزقہ او ینسا لہ فی اثرہ فلیصل رحمہ، جڑا شخص اس گل تے خوش ہوندا ہے، پسند کردا ہے اس کام نو کہ او دے رزق وچ اضافہ ہوئے اور او دی زندگی دے اندر برکت رکھ دیتی جائے، امن و سکون رکھ دیتا جائے، نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا انہوں چاہیے صلہ رحمی اختیار کرے۔ اللہ تبارک و تعالی سانو دین اسلام دا فہم نصیب فرمائے، اس دے مطابق عمل دی بھی توفیق نصیب فرمائے، استقامت بھی عطا فرمائے، خاتمہ بالخیر فرمائے، وما توفیقی الا باللہ۔